خوبصورت قبلہ حافظ محمد عمران آسی صاحب میرے بڑے محترم نے بلکہ ہر دل چ بس دین تے انہاں دے کافی شاگرد میں سندا رہنا لیکن حضرت علامہ مولانا حافظ ممتاز کمراسی صاحب بہت اچھا بیان انہاں فرمایا صحیح دل نہ شوق نہ ریج نہ محسوس ہو رہا سی بندہ اکھاں بند کر لے تے پھر انجی لگدا جی آسی صاحب ہی بیان کر رہے نے اور اے چیز حاصل ہو دو ہوندی ہے جدوں اپنے استاد دا منہ تے نہیں بعد چوں وی ادب ہوئے منہ تے سامنے تے کوشش سارے کردے نے لیکن جدوں سامنے بظاہر نہ ہوئے او جنہاں تانوں پیار ہے پھر لوکی کہن یار او تے تہاڈے نال بڑا پیار کردا ہے پھر یہ چیزاں حاصل ہوندیاں اللہ تعالیٰ انہاں نوں مزید برکتاں